بڑا وڈا ناں سی۔ آصف خان صاحب، پنجابی ادبی بورڈ والے، کنا وڈا کم کیتا اوہناں۔ میں صرف ایس واسطے ریمائنڈ کر رہیا کہ ایہہ لوکی جیہڑے موہن سنگھ نیں، ساوے پتر والے، اوہناں نوں گھٹ یاد کیتا۔ امرتا پریتم تے خیر فیشن اے، اوہنوں یاد اسیں کر ای لیندے آں۔ اچھا، انور علی نیں کالیاں اٹاں کالے روڈ والے، ننھا۔ اچھا، کسے کو پتہ نہیں کیوں صوفی تبسم جیہا بندہ یار، احمد راہی نوں، ترنجن نوں بھلے نیں لوکی۔ ایہہ نہیں رکھن والے نیں سارے۔ نواز سی میرا دوست، شام رنگی کڑی، ڈرامے ایڈے ایڈے سوہنے لکھدا سی کہ میں بیان نہیں کر سکدا۔ اوہدا کدھرے نہیں حوالہ ہوندا۔ ایہہ احمد سلیم ہن مویا کل پرسوں، اوہنے جنا کیتا۔ حنیف باوا دا مینوں نہیں پتہ، نسرین انجم بھٹی اے، منو بائی، مطلب اے کہ اینی لمی لسٹ کوئی اوہ، میں کسے تے احسان نہیں کیتا، میں اپنے واسطے کیتا، اپنی ماں تے کیتا۔ اوہ شاید نیانے سن اودوں، انگوٹھا چوسدے سن جدوں پکھیرو چھپیا، تے ایس واسطے اوہناں نوں نہیں پتہ، میں اوہناں دا قصور نہیں۔ اور پکھیرو جیہڑا اے، لمی نہیں گل کردا، ڈاکٹر کرنیل سنگھ تھند بڑے مہان محقق سچ۔ گرو نانک دیو university they had of department سن پنجابی دے، اور نہ صرف بلھے شاہ بلکہ شاہ حسین اتے وی اتھارٹی سن۔ ڈاکٹر کرنیل سنگھ تھند۔ تھند ہوراں میرا ناول التھیا گرمکھی اور 20 صفحے دا دباچہ لکھیا اوہناں، اور اوہناں کہیا کہ بھئی اوہناں دے مطابق ایہہ نویں سوچ دا یا ماڈرنزم دا جیہڑا پرچار کرن والا ایہہ پہلا پنجابی ناول اوتھوں چھپیا، اوتھے پنج چھ ایڈیشن چھپ چکے نیں۔ روزانہ کوئی نہ کوئی آ جاندے ملن گلن والے، اوہ اردو بولدے، میں کہیا، "یار پنجابی بولو۔" کہندے، "سر، وہ آپ اپنا ناولوں میں تو اردو بڑی زبردست لکھتے ہیں، پنجابی پر، اپنا ٹی وی پر بھی بڑی اردو اچھی بولتے ہیں، تو یہاں کیوں نہیں؟" میں کہیا، اک تے سویرے سویرے میں اردو سناں تے مینوں قبض ہو جاندی۔ دوجا ایہہ وے، ٹھیک اے میں اردو بولنا، لیکن اوہدے مینوں پیسے ملدے جے۔ تسیں پیسے دیو تے تاں میں اردو بول سکنا، مفت ای صرف پنجابی بول سکنا۔ تے ایہناں نوں مطلب اے کہ میں سمجھنا کہ کوئی چائنیز وی اگر اک مصرع پنجابی دا لکھے تے اوہنوں تسیں ویلکم آکھو۔ اوہ تہاڈی زبان دے وچ لکھدا اے، تہاڈی زبان ای کنٹریبیوٹ کردا اے۔ فیض صاحب نے اکو ای نظم لکھی اے، کوئی بہت اعلیٰ وی نہیں لکھی، لیکن ہاں جی، اپنا کنجاہی صاحب وی جیہڑے سن، اردو ای لکھدے سن۔ اچھا، اگر بیدی نے پنجابی گھٹ لکھی اے تے اردو لکھدا اے تے اوہ لٹھ لے کے اوہدے مگر پے جاؤ گے۔ ایہہ تہاڈا احساسِ کمتری اے۔ تسیں ایڈے چھوٹے دل دے نہ بنو۔ کوئی بندہ وی، مطلب، پنجابی دا اک لفظ لکھے تے میں اوہدا احسان مند ہوندا واں۔ اوہدے اتے کہنا کہ جی، اچھا، دوجی جیہڑی گل سی انعام والی، میں ایتھے صغریٰ بیٹھی، میں 20-25 سال پہلاں اکیڈمی آف لیٹرز نوں رٹن لکھیا سی کہ آئندہ میرا کسے انعام دے واسطے کنسیڈر نہ کیتی جائے کتاب۔ رکھی اے، اوہ میں واپس کیتا سی۔ جیہڑے ایہہ کہندے نیں کہ انعام واسطے، تے اوہناں دی خدمت وچ ایہہ عرض اے کہ مینوں بڑی ضرورت سی اس 5 لکھ، لیکن ایہہ وے کہ ایہہ پرنسپل دا معاملہ اے۔ میں اگر پنجابی لکھنا تے میں صرف اودوں لکھنا جدوں مینوں اودوں ہجا ماردی۔ میں دن رات نہیں لکھ سکدا۔ اور پنجابی جیہڑی اوہ پھٹدی تاں اے، اوہ آپ، مطلب، اوہدے چ ایہہ ناول جیہڑا سی، ایہہ لکھیا ای پنجابی جا سکدا سی، اردو چ نہیں سی لکھیا جا سکدا۔ تو بہرحال، ایہہ چھوٹی جیہی گل میں کرنی سی۔ باقی پنجابی دا جیہڑا اوور آل ساڈے دل اتے تے پنجابی دی مہر لگی۔ اور مہر اوہ ماں دا جیہڑا ددھ اے، اوہ لاندا۔ اور مہر کیویں لگی ہوندی اے؟ جیویں ڈنگر نوں داغ دتا جاندا نا کہ ایہدے مالک ایہہ وے، ہر کوئی پچھان لے۔ ساڈے دلاں اتے وی پنجابی دی اوہ داغ دتا گیا نشان۔ دوروں پتہ لگدا کہ ایہہ پنجابی اے، اوہ مہر مٹ نہیں سکدی۔ اوہنوں گوڑھا کرو ہور زیادہ۔ جیہڑے لوک آؤنا چاہندے نیں، اوہناں نوں آؤن دیو۔ اوہناں نوں جی آیاں نوں آکھو۔ اوہ اک میں اوہ پنجابی دی گل کردیاں نا، مینوں تسیں سارے لوکی بڑے سوہنے لگ رہے او، اور شاید اس واسطے کہ پنجابی ہو اور پنجابی بولدے ہو۔ اردو والے وی ویلکم تے انگریزی والے وی۔ میں ذرا کو کوائٹلی، 5 منٹ رہ گئے نیں، کوئی لمی چوڑی گل نہیں۔ خاموشی۔ میں حالانکہ بولاں، فیر وی مینوں آواز آ رہی۔ تے میں الاسکا ہی ساں، میرے خیال کوئی مسئلہ ہویا۔ کوئی جھگڑا ہو گیا۔ دوستو، ایہہ میرا دل ہے کہ تسیں سارے پورے سلیقے، پورے تہذیب نال۔ تے اوہنوں میں ایویں ای، مطلب، مسکین جیہا بن کے آکھیا، "I suppose I can't take these lighters with me." اوہنے کہیا، "Of course not, can't you read it, damn it?" اوہنے واہوا جھاڑ پائی مینوں کہ انھا ہویا، لکھیا فیر پچھنا۔ اچھا، میں کہیا، چلو ٹھیک ہے بھئی۔ میں ذرا کو اگے ہویا نا، میں ذرا کو اگے ہویا تے میں مڑ کے اینی گل آکھی، میں کہیا کہ actually my problem is when I land at Berlin airport, I will have a cigarette and I won't have a lighter. ایہہ سن کے نا، اوہ جیہڑی پئی سی، اوہ جیہڑی بیلٹ سی جیہدے تے میرے لائٹر پئے سن، اوس کڑی نے اک بیڑی جیہی بنا کے نا اپنے ہتھ نال تے اک لائٹر میرے ول اگے کردیاں ہویاں آکھیا، "ویر جی، ایہنوں چھیتی نال چک لو۔" اچھا، میں اوہنوں گیا۔